پنجابی چینل قیصر رضا قصوری توں سب نوں جی آیاں نوں کہنے آں۔ اور بڑی خوشی ہوندی اے تسی ساڈا کلام سندے جے۔ اج ماشاءاللہ عید دا دوسرا دن اے۔ پروردگار عالم اگے دعا اے کہ میرے مالک خالق، جنہاں جنہاں لوکاں نے قربانی دوائی اے، پاک پروردگار اوہناں دیاں قربانیاں قبول و منظور عطا فرمائے۔ یا میرے مولا، سانوں دین اور اسلام تے چلن دی توفیق عطا فرما۔ پروردگار، حق سچ دا بول بالا عطا فرما۔ یا میرے مالک خالق، جیہڑے بے روزگار نیں، اوہناں رزق حلال، طیب اور طاہر عطا فرما۔ یا میرے مالک خالق پروردگار، جیہڑے بے اولاد نیں، اوہناں نوں صاحب اولاد عطا فرما۔ میرے مولا، اوہناں نوں اولاد وی اوہ عطا فرما جیہڑے تیرے محبوب دے نقش قدم تے چلے۔ اور اج دا کلام اسی پڑھاں گے، کیونکہ اس ٹی وی چینل دے اتے جیہڑا اسی کلام پڑھنے آں، اوہ سید وارث شاہ سرکار رحمۃ اللہ علیہ دا، میاں محمد بخش دا، خواجہ غلام فرید سرکار دا، اس طرح اسی مختلف صوفیانہ کلام پڑھنے آں اور ساڈے سنن والے، ساڈے چاہن والے اس کلام نوں بڑا خوش ہو کے سندے نیں۔ اور جناب دی نذر کرنے آں۔ اس توں پہلے فیر بار بار ریکویسٹ اے کہ جناب اگر کلام پسند آوے، چینل نوں سبسکرائب ضرور کرنا۔ اور کلام دا اسی آغاز کرن لگے آں میاں محمد بخش دے کلام توں۔ میاں صاحب نے بہت خوبصورت کلام لکھیا اے، اوہناں دی شاعری جناب دے اگے رکھن لگے آں۔ سب توں پہلے آغاز کیتا سرکار نے، اول حمد، اول حمد ثنا الٰہی۔ جو مالک ہے ہر دا۔ اس دا نام چتارن والا، تے ہر میدان ناہر دا۔ تے کام تمام میسر ہوندے، تے نام اوہدا چت دھریا۔ رحم سکے ساوے کردا، تے قہروں ساڑے ہریا۔ تے قدرت تھی جس باغ بنائے، تے جگ سنسار تمامی۔ ہوئے رنگ برنگے بوٹے لائے، تے کجھ خاصے کجھ عامی۔ تے اک نہ دے پھل مٹھے کیتے، تے پتے نہ دے کوڑے۔ اک نہ دے پھل کاری آوے، تے نفع پھلاں دے تھوڑے۔ اور حکم اوہدے بن ککھ نہیں ہلدا تے واہ قدرت دا والی۔ جے اجوں نے نگاہ اوہدی وچ، تے ہر پتر ہر ڈاہلی۔ تے آئی رات مبارک والی، تے بھاگ اساڈے جاگے۔ سجناں تے خوش آ گئے۔ تے وئی وکیل لیایا سدا، تے نالے گھوڑا جوڑا۔ ہویا ملیے ہک جو نہ تھوڑا۔ تے واہ واہ میراں شاہ شاہ دا، تے سید دوہیں جہانی۔ ہوئے غوث الاعظم پیر پیراں دا، تے ہے محبوب ربانی۔ ہاں، غوث الاعظم پیر پیراں دا، تے ہے محبوب اندر دی جاندی۔ اور تعریف کرن لگے آں شاہ مقیم سرکار دی، اور جیہڑے شاہ مقیم سرکار دے دیوانے آ، اوہ میرے چینل دے نال جڑ جان، تاکہ شاہ مقیم سرکار دی تعریف ساڈے میاں محمد کلام دے نال اور ساڈی زبان دے نال اوہ سنن۔ اور حضرت میراں تے شاہ مقیماں تے تیرا شان زیادہ۔ سوہنا سخی جیہدے گھر جایا، علی امیر شہزادہ۔ ہاں، سوہنا پیر جیہدے گھر جایا تے علی امیر شہزادہ۔ تے ملک نوری کریندے چوری، تے حوراں منگل گایا۔ ہوئے بالا پیر لکھاں دا داتا، تے دھن ماہی جس جایا۔ تے سیں سیں جوڑے سنگت دے ویکھے، تے اوڑک وتھاں پئیاں، جنہاں توں بغیر اک پل نئیں ساں جیوندے، تے اوہ شکلاں یاد نہ رہیاں۔ دوستو، جیہڑے میرے کلام دے نال جڑے نیں، اوہناں اگے ریکوئسٹ اے کہ چینل نوں سبسکرائب ضرور کر دین اور میاں محمد بخش دا کلام تاکہ اسیں جاری و ساری رکھیے، اور چینل نوں لائک اور سبسکرائب لازمی کرن اور کمنٹ چ دسن کہ ساڈا کلام تہانوں پسند آیا ہے کہ نہیں۔ ہاں، اور میاں صاحب لکھدے نیں، تو کمرے بولے تے تن مقیم محمد۔ گودی وچ کھڈاوے جس نوں تے نبی کریم محمد۔ تے آل نبی اولاد علی دی، تے واہ سید گیلانی، تے دستگیر جنہاں دا دادا، تے کون تنہاں دا ثانی۔ تے اک بلبل اس باغ دے اندر، تے آلھنا رہی سی بناؤندی۔ اجے نی چڑھیا توڑ محمد، تے اڈ گئی کرلاؤندی۔ دوستو، کلام پڑھیا میاں محمد بخش سرکار رحمۃ اللہ علیہ دا، اور اگر کوئی فرمائش ہووے کلام دی، اوہ تسی سانوں کمنٹ چ دس سکدے جے، اسی تاکہ جناب دی اوہ ریکویسٹ پوری کر سکیے۔ اور کمنٹ اس واسطے دینا تاکہ تہاڈیاں ریکویسٹاں اسی پوریاں کردے رہیے۔ اس توں علاوہ ساڈے کول کلام ہے ایہہ سید وارث شاہ سرکار رحمۃ اللہ علیہ دا۔ اگر جناب the request they مطابق کوئی کلام ساڈے کول میاں صاحب دا کلام سننا چاہندا ہے، کوئی ہیر وارث شاہ سننا چاہندا ہے، کوئی خواجہ غلام فرید سرکار ساڈے کول سننا چاہندا ہے، اس طرح میاں بابا بلھے شاہ سرکار کول سننا چاہندا ہے، تاں اور جناب دی نذر ہے۔ فی الحال اسی کلام تہانوں سناؤن لگے ہاں سید وارث شاہ سرکار رحمۃ اللہ علیہ دا۔ اوتھوں سناؤنا ہے کہ جتھوں رانجھا بھابیاں دے طعنے سن کے گھروں نکل پیندا ہے تے رستے چ اوہ بھابیاں آپدے بھراواں نوں دسدیاں، بھرا پچھے جاندے نیں رانجھے دے۔ رستے جیہڑی بھراواں دی رانجھے دے نال گل ہوئی اے، اوہ جناب دی نذر کرن لگے آں۔ سید وارث شاہ سرکار رحمۃ اللہ لکھدے نیں، آکھ رانجھیا بھا کی بنی تیری؟ تے دیس اپنا چھڈ اس دار نہیں ویرا امبڑی جایا توں جا نہیں۔ سانوں نال فراق دے مار نہیں۔ ہوئے باندیاں اسیں غلام تیرے، کوئی ہور وچار وچار نہیں۔ بخش ایہہ گناہ توں بھائیاں نوں، کون جمیا جو گناہگار نہیں۔ بھائیاں باجھ نہ مجلساں روز پریم تے پار نہیں۔ اوئے لکھ اونٹ ہے کول وسیندیاں دی، تے بھائیاں گیاں جیڈی کوئی ہار نہیں۔ اور ویکھو کڈی سوہنی گل لکھی ہے کہ بھراواں توں بغیر انسان دے پلے ککھ وی نہیں۔ تے میاں صاحب لکھدے نیں، بھائی ڈھاوندے بھائی اساردے نی، بھائیاں باجھ باہواں بلکار نہیں۔ اوئے بھائی مرن تے پاؤندیاں بھج باہواں، او بنا بھائیاں پرے پروار نہیں۔ تے طالعہ مند دیاں لکھ او خوشامداں نی، تے غریب دا کوئی وی یار نہیں۔ او بانہہ والیاں دی لوک کرن منت، او بنا بانہہ دے کوئی سردار نہیں۔ باہواں کلیاں نوں لوک ماردا جے، تے باہواں والیاں نوں کوئی سار نہیں۔ وارث شاہ میاں او بنا بھائیاں دے، او تے سانوں جیونا ذرا درکار نہیں۔ دوستو، کلام پسند آیا، چینل نوں سبسکرائب ضرور کرنا۔ مہربانی، شکریہ۔